عشق کی گل ہے کہ عاشق نو جدو عشق کی گل ملتی ہے نا تڑپ جاتا ہے، انہوں لطف آتا ہے، انہوں مزہ آتا ہے۔ آندے نے کہ تسی شہر مدینے کا قصد کرتے ہو، ارادہ کرتے ہو، کملی والے نے سب شام کا مثالے باتیں سرکار نے مثال تو بعد تینوں دسو کہ کملی والے تو بغیر ایک پل نہیں سن گزارا کرتے، انہاں محبوب دے غلاماں تے کی گزری ہوئی، انہاں سرکار دے غلاماں تے کی گزری ہوئے۔ ابو بکر دا حال کسی نو عمر فاروق دا حال پوچھو، کسی نو عثمان غنی دا حال پوچھو، کسی نو مولا علی دا حال پوچھو، کوئی پوچھے ذرا انہاں سرکار دے غلاماں دی کیفیت کی سی جنہاں نبی پاک علیہ السلام دے نال عشق کیتا۔ حضرت بلال حبشی نے مدینے کو حلب چلے گئے، شہر مدینہ چھڑ دیتا۔ اللہ اسے پوچھا بلال مدینے آ گیا ہے، آخر کی پوچھنا ہے؟ مدینے دیاں گلیاں بازاراں وچ ٹرنا سا تے کملی والے دا دیدار نصیب ہو گیا۔ آؤ مسلمان بھائی، جناب بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے وصال تو بعد سرکار دے شہر مدینے نو خیر آباد فرماندے نے، مدینے دیاں گلیاں بازاراں وچ ٹردے نے، یار دا مکھڑا نظر نہیں آوندا، نبی پاک دا چہرہ مبارک نظر نہیں آوندا۔ آپ حلب تشریف لے کے نے، کوئی سوال کردا بلال خیر ہوے، بلال پیار ہلاندے نے، او میرے پیر بھائیو کی پوچھدے ہو؟ میں جے مسجد نبوی وچ جانا سا مینوں نبی پاک دا دیدار ملدا سی، جے محراب ول وینا سا نبی پاک دا دیدار ملدا سی، گلیاں بازاراں وچ جانا سا مینوں کملی والے دا دیدار ملدا سی۔ او لوگوں کی پوچھدے ہو آسے آسے عمر گزاری تے چلے آر ہزار مالی باغ ویکھن نہیں دیتا، وہ جدوں آیا موج بہار۔ بلال کی گل ہے کیا ہوں کہ عشق دی انتہا سی، ان تے یاد دا ٹکڑا وینا سا تے ٹھنڈ پی جاندی سی، طبیعت خراب ہو جاندی سی، نبی پاک دا دیدار کرنا سا ہر شے سڑی ہو جاندی سی، ستری ہو جاندی سی، پر یار دا وصال ہو گیا، ان مدینے دل نہیں لگدا، دل تاں لگے گا جے کملی والے دا دیدار نصیب ہو جائے۔ اے میں کملی والے تو بغیر میرا گزارا نہیں ہوتا، مینوں حضور دا دیدار نصیب نہیں ہوتا۔ غلام فریدا غلام فرید سرکار آندے اچیاں لمیاں لال کجوراں تے پتر جناں دے ساوے کس تمنال لوگو پیار وسانو سانو یو دم نظر خیال اوے گلیاں سنجیاں اجاڑ دسیبڑ تے میرا کھاون آوے غلام فریدا اوتھے کی بسنا جتھے یار نظر نہ آوے۔ مینوں حضور دا ٹکڑا نظر نہیں آوندا، اس واسطے میں حلب آ گیا ماں نبی پاک چھوڑ دیتا ہے۔ ایک رات ایسی آئی کملی والے نے حضرت بلال حبشی کو اپنا دیدار عطا فرمایا، سرکار نے اپنا جلوہ دکھایا، فرمایا کی گل ہے؟ میرا میرے نال محبت بھی ہے، میرے نال عشق بھی ہے، پیار بھی ہے، تے بلال میرا شہر چھڈ کے آ گیا، میرا مدینہ چھڈ دیتا ہی۔ اکھاں وچوں آنسو بیدار ہوئے تے چیخ ماری تے جلدی جلدی مدینے ول ٹرے، سرکار دے مدینے ول ٹرے۔ اللہ اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی، اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی، جیسے میری سرکار ہے ایسا نہیں کوئی،
جیسے میری سرکار. آؤ مسلمان بھائی، جناب بلال حبشی سفر کردیاں مدینہ طیبہ دے اندر تشریف لے کے آ گئے. مدینے دیاں گلیاں بازاراں وچوں لوگ اکٹھے ہو گئے نے. آندے نے آؤ لوگو، مؤذن رسول آ گئے نے، جناب بلال آ گئے نے، حضرت بلال آ گئے نے. گلیاں بازاراں لوگاں دے ہجوم دے نال بھر گئیاں نے. حضرات تو قریب آئے نے. اے بلال، بڑی دیر بعد مدینے آئے ہو، سونے دے شہر آ گئے ہو، ہن سانو نبی دی اذان بھی سنا دیو. جناب بلال حبشی آندے نے لوگو میرے کول اذان پڑھی نہیں جانی، جدوں میں یار دا نام لینا سا اکھاں نبی دا دیدار بھی کردیاں سن. میرے کو اذان نہیں کہ پڑھی جانی، میں جدو اشہد ان محمد رسول اللہ جدو اذان میں سرکار دا نام ہوتا سی تے سامنے کملی والے دا دیدار نصیب ہو جاتا. لوگوں نے آخیا مؤذن رسول آ گیا، اتنی دیر ہو گئی ہے اذان نہیں سنی. حضرات بول کے نبی پاک کے نواسیاں دے کول لوگ اکٹھے ہو کے جا کے آتے نے، آؤ نا شہزادیو حضرت بلال آئے نے تے اساں تے گزارش کیتی ساڈی نہیں سنتے، ہو سکتا ہے تہاڈی گل مان لین. جناب بلال نو آکھو جناب جیڑی اذان نبی پاک کے سامنے پڑھ دے سو ایک واری سانو اذان سنا دیو، ایک واری اذان ہی سنا دیو. شہزادیاں نے کہا حضرت بلال نے اپنا سوال نہ کہ شہزادیو معافی چاہنا تانوں انکار نہیں پر میرے کو پڑھی نہیں جانتا. شہزاد نے اصرار کیا، بلال نے اپنی اذان شروع کی تھی، اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ. جب کملی والے دا نام آیا نا اشہد ان محمد رسول اللہ، بے ہوش ہو کے غش کھاتے تشریف لے کے آ گئے. تو کہتا بلال بلال چٹے مار کے آندے نے، بلال ہوش تے کرنا. بلال ہوش کر کے اپنا کھول کے آندے نے، دلیو کی پوچھ دیو میں تو یاد دا نام نہیں نہ سا نبی پاک دا دیدار نصیب ہو جائے. میں تانوں آکھیا سی نا میرے کو نہیں پڑھی جاتی. حضرات کے عشق دی گل ہے تے جڑے آندے نے مدینے دا قصد کر کے نہیں جانا چاہیے. نبی پاک علیہ الصلوۃ والسلام کی بارگاہ میں سونیا اپنے بلال کو تساں آپ ہی تے بلایا ہے. حضور نے خود فرمایا میں بلال آؤ نا جلدی آؤ. بلال مدینے دا قصد کر کے آئے، لہذا تسی مدینے دا ارادہ کر کے کرو کرو دنیا دے کسی بھی کونے تو کرو. اللہ نو بھی بڑا پسند آئے گا، اللہ دے نبی نو بھی بڑا پسند آئے گا. تے جانا کتے وے تے اللہ نے خود فرمایا ولو انہم یظلموا انفسہم، ظلم کر لو یار کرنا کار تے رب دا ہے، خطا تے اللہ دی کیتی شو، پر اللہ فرماندا ہے معافی تاں دیاں گا جے میرے یار دے ہوئے تے جے اٹھ کے جا کے اکھا نہ سی رہیا نظریہ نہ سی رہیا. دادی قسم میرے نبی دی بارگاہ اج بھی جنہاں اللہ نے توفیق عطا فرمائی ہے وہ دیکھو میں دعا کرنا آج اس مجلس کا صدقہ اللہ زندگی میں بار بار محبوب کا شہر مدینہ دیکھنا نصیب فرمائے. اچھا بولو آمین. اوتھے ہر کوئی ہندی سندھی اپنی اپنی بولی پہ بولتا ہے تے میرے کملی والے دی شان اے وے آقا دے دوارے نے غلاماں دیاں ٹولیاں، آقا دے دوارے نے غلاماں دیاں ٹولیاں، آقا دے دوارے نے غلاماں دیاں ٹولیاں. اکو پیا سن دے اکو پیا سن دے ہزاراں دیاں بولیاں، اکو پیا سن دے. آؤ مسلمان بھائی اور کائنات اللہ والا نے فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ استغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما. میں قرآن پڑھیا محبت نہ بولو سبحان اللہ. اللہ کرے زندگی کے اندر بار بار محبت کا شہر مدینہ دیکھنا نصیب ہو جائے. یار محبت کی وادی میں کھپ کے بولو سبحان اللہ. اوتھے جا کے ملنا کیے خدا دی قسم کملی والے نے شہر چھوڑ جائیے اللہ گناہ معاف فرما دیتا ہے، اللہ جو کیا کر دیتا ہے. میں بات بڑے سامنے پیش کرنا چاہنا وا نبی پاک اسلام دے رسالے پاک کمال تو بات کی گل ہے. سرکار دے رسال مجھے بڑے دن ہوئے نے. ایک عربی آیا، عربی اندر نے کہ انہیں آ کے آخیا میں سونے کملی والے دا دیدار کرنا، میں سرکار نال ملاقات کرنی چاہنا. صحابہ جی ہم سو آ گئے اور میں سرکار دا وصال ہو گیا.
سرکار دا تے آپ تے بازار دنیا دا پردہ فرما گئے نے جلدی کرو مینوں کملی والے دے روضے اطہر تے لے جاؤ مینوں یار دے روضے اطہر تے جان دے تیرے مدینے نو نت قافلے حکم ہووے تے میں کی تیاری کراں دعا منگو یار اللہ مدینہ دیکھنا نصیب ہو جائے دعا کریا کرو جان دے تیرے مدینے نو نت قافلے او لوگو جان دے تیرے مدینے نو نت قافلے حکم ہووے تے میں کی تیاری کراں منگا دن رات دربار کی حاضری منگا دن رات دربار کی حاضری خط آمدی میں انتظاری کراں دعا کرو حضور دا بلاوا نصیب میں کہا مینوں حضور دے سرکار دے روضہ پاک کو لے جاؤ سرکار دی قبر انور دے کول لے جاؤ تے سرکار دی قبر انور دے کول جدوں اس عرابی نوں لے جایا گیا نا تے سرکار دے روضہ پاک جا کے تے اتھرو بہاندا ہے روندا ہے کریا کردا ہے نبی پاک دی قبر انور نوں چومدا ہے نالے روندا ہے تے رو کے آندا ہے سونیا مدینے دے تاجدارا میں تے رب دا قرآن پڑھ کے آیا سا جے اپنی جاناں تے ظلم کر لو تے میرے یار دے بوئے تے آ جاؤ سونیا میں آ گیا ہاں میری بخشش تسی رب کولوں کروا دیو محبوبہ میں قرآن پڑھ کے آیا ہوا میں گناہاں دا پتلا بن کے میں خطاواں دی پنڈ لے کے یا رسول اللہ تہاڈی بارگاہ وچ آنا میرا کم سی بخشش لینا سونیا تہاڈا کام تیرے قدموں میں آنا میرا کام تھا میری بگڑی بنانا اچھا بولو پیار نال تیرے قدموں میں آنا میرا کام تھا سونیا مہذاب دے کاجل والیاں فتوحات دے مکڑے والیاں ولیل دیاں سونیاں تے پیاریاں زلفاں والیاں یاسین دے سرے دیاں لڑیاں والیاں ید اللہ دے ہتھاں والیاں وجہ اللہ دے چہرے والیاں لامرو کا دی جان والیاں آقا میں گناہ لے کے آ گیا ہاں آقا میں خطاواں لے کے آ گیا ہاں سونیا کرم فرما دیو مدینے دے تاجدارا مہربانی فرما دیو نبی پاک دے صحابی جنہ دا نام جناب عطا رضی اللہ تعالی عنہ وہ فرماندے نے میں بھی حضور دے روضے پاک دے نیڑے بیٹھا ہویا ہاں عربی نالے روئی جاندا ہے نالے ٹکڑے سنائی جاندا ہے اپنی گلاں سنا کے عربی واپس گیا عطا آندے نے میری اکھ لگ گئی نبی پاک نے مینوں اپنا جلوہ عطا فرمایا حضور دے روضے اطہر تے بیٹھے ہاں نبی پاک دے صحابی آندے نے وہ اپنے ٹکڑے سنا کے ٹر گیا کملی والے نے میرے تے کرم فرمایا میرے تے حضور نے مہربانی فرمائی حضور نے مینوں اپنا دیدار عطا فرمایا تیرے سرکار فرمایا آتابی آ جڑا عربی آیا سی نا اینوں اون والے نوں کہہ دے اللہ نے تیرے گناہ معاف کر چھڈے آن والے نوں کہہ دے اللہ نے تیرے گناہاں نوں اچھا اچھا بولو اللہ نے تیرے گناہاں نوں روایت پٹھان کا اے ذمہ دار ہاں یار نبی پاک دے روضے دی گل کملی والے دے مدینے دی گل خدا دی قسم عاشق کے آندا ہے کہندا خدا ہے پر نبی دے صدقے سب کچھ عطا کرتا ہے محبوب کی محبت کے اندر نبی پاک کے مدینے کا پیار لے کے جاؤ اللہ تعالیٰ تہاڈیاں چولیاں بھر دے گا اللہ کریم تہاڈیاں مشکلات آسان فرما دے گا سدا بسدا ربے تیرا دوبارہ یا جنوں یا رسول اللہ ہوندا ہے او ضرور بولے جڑا یا رسول اللہ دا قائل ہے او بھی بولے جنوں مدینے جا کے خیرات ملدی ہے انہوں دعوت ہے او بولے گا تقریر مکمل ہو گئی ہے حضور دی بار بار چاہیے چولیاں پردیاں نے تے جی دی چولی پری ہو تے بولے نا سدا بسدا ربے تیرا دوبارہ یا او بولو خدا دے بندے بولو او فقیر نو بھی چار آنے دے دئیے نا جو بھی جاندیا جاندیا آندا ہے او تیرا دوبارہ واسطہ رہے او تیرے دوبارے دی خیر ہوے خدا دی قسم سانو جو لبا محمد در تو لبا
اچھا بولو سبحان اللہ او کی صدا واسطہ لبے تیرا دوبارہ یا جتھے ہوندے غریباں دا گزارا یا نہ اپنے آقا کا نام لے کے نہ شرمایا کرو جتھے ہوندے غریباں دا گزارا یا صدا وشدا روے تیرا دوبارہ یا آخری گل لے ادب کا حیث تیرے آسماں از عرش نازل کر نفس کم کرتا کی آیت نیت و بائی سیدہ یہ جگہ بڑی ادب والی ہے اتھے جاؤ نا تے اینج سیلفی نہ بنا دے رہا تو ایک آدمی پڑی ہے دوجے ہاتھ نال کیمرہ تے سیلفیاں تے ماد اللہ کنڈ بھی سرکار تو اس نے جالیاں نو ادب اتھے انہی لبے گا جڑا مصطفیٰ دا ادب لے کے جائے گا جڑا نبی پاک دا ادب کا حیث تیرے آسماں از عرش نازل کر تے عرش تو بعد روئے زمین سے کائنات کے اندر جڑی جگہ ہے جڑا ادب ساڈے تے واجب مصطفیٰ دی چوک او نبی پاک دا دار ہے نفس کم کرتا نہیں آیت بنیاد پائی سیدہ یہ جگہ ہے جسے حضرت بنیاد بغدادی جیسے حضرت پائی جیسے جا کے اپنی سامہ بھی روک لیں اندر جڑی سانس کی حرکت جڑی یہ آواز ہوتی ہے یہ بھی کسی بےعدبی حضور دی بےعدبی نہ ہوتے حضرات اللہ تعالیٰ سانو ایمان کی دولت عطا فرمائیے دعا کریا کرو اللہ خاتمہ دی ایمان کی نصیب فرمائے حضور دا پختہ بھی شان والا میرے نبی دا مدینہ بھی شان والا کما